ورگا کسے غور تے داری تے جائے کیوں او سب دیاں پوریاں کار دائے رب سب دیاں جوڑیاں بار دائے رب سب دیاں پوریاں کار دائے پلا غیر دے کے بچائے کیوں در چھڑے کے رب دے دارے ورگا کائنا او خالق مالک سب دائے بس سجدہ اس نو سجدائے او سبحان اللہ او خالق مالک سب دائے بس سجدہ اس نو سجدائے کائنات دداتا اللہ کائنات دداتا اللہ کسے غور نداتا بڑھائے کیوں در چھڑ کے رب دے دارے ورگا اور گالا یہ کر دینا چاہنا آقا دی ذات نو چاہتے ہاں او دے دین تو جان لٹان دے ہاں آقا دی ذات نو چاہتے ہاں توحید تو جان لٹان دے ہاں جدوں کلمہ نبی دا پڑھے آئے جدوں کلمہ نبی دا پڑھے آئے کسے غور دے پیچھے جائے کیوں در چھڑے کے رب دے دارے ورگا در چھڑے کے رب دے دارے ورگا تے جڑا یار صدیق عمر دائے عثمان غنی حیدر دائے جڑے نبی پاک دے یاراں دے یار بیٹھے اڈماس کو سبحان اللہ جڑا یار صدیق عمر دائے عثمان غنی حیدر دائے بس یار حضور دے مل جامر ہائے یار حضور دے مل جامر بس یار حضور دے مل جامر کسے غور نو یار بڑھائے کیوں در چھڑ کے رب دے دارے ورگا